ہن میں بلا تاخیر دعوت سخن دیاں گا اپنے مہمانان خصوصی معزز مہمان میری مراد خطیب پاکستان واعظ خوش الحان فاضل نوجوان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب ذرا جاگن دا ثبوت دیو انہاں دی آمد تو قبل نعرہ تکبیر نعرہ تکبیر آگو آگو آواز آن ڈی ہے پچھو کوئی نہیں بولیا نعرہ تکبیر مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کتنے سپیکر آ رہا آواز کھولو سادہ آواز کھولو ذرا الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے کہ اپا کے صدیق نگار ہوئے کہ اپا کے صدیق نگار ہوئے
ایک میں ہوا ایک یار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے جو بچ گئی ہے زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نب جاوے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، رمضان المبارک دا بابرکت مہینہ، رحمتاں سعادتاں برکتاں والا مہینہ، اللہ پاک اس مہینے دی برکت دی وجہ نال ساڑی زندگی دے سارے گناہ اللہ پاک معاف کر دے۔ رب العالمین آج دی حاضری قبول فرمائے تے اے پروگرام نو اللہ پاک ساڑے لی نجات دا ذریعہ بنائے، آمین کو۔ مسجد انتظامیہ، نمازی جماعتی پیارے بھائی مولانا قاری مشتاق صاحب، عمر فاروق ارشد صاحب، اللہ پاک ان تمام بھائیوں دی محنت محبت قبول فرمائے۔ قاری زبیر صاحب اور انتہائی قابل احترام بزرگ عالم دین چولے تو حضرت مولانا قاری محمد عارف صاحب حافظہ اللہ تعالی، اور انتہائی قابل احترام پیارے بھائی ناروال تو شار اسلام، شار توحید و سنت رانا محمد جعفر تبسم صاحب حافظہ اللہ تعالی، علماء طلباء سامعین، اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے۔ پیارے بھائی حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب امی پر بنگلہ، علاقہ برد معزز علماء مہمانان گرامی مولانا پیارے بھائی محمد اصغر یزدانی صاحب، مرزا محمد یاسر صاحب البدر والے، ہاں مولانا امین صاحب بیٹھے، لو جی ساڑھے بزرگ مولانا تی چکت محمد امین صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہاں نو برکتاں عطا فرمائے، دنیا آخرت دے معاملات آسان فرمائے۔ پیارے بھائیوں کو چند گزارشات توڑے نال کرنا چاہنا، اللہ کرے رب العالمین ایک ایک منٹ بینا قبول فرمائے۔ جن بچیاں نے قرآن پاک پڑھے ہیں میں انج لگتا ہے جویں انہاں دے انعامات پائے نے، بچیاں اندر تقسیم ہونگے انشاءاللہ۔ تے رمضان دا مہینہ ہے، بابرکت مہینہ، رسول اللہ فرماندے جڑا بندہ روزے رکھدا ہے قیامت والے دن اے رمضان دے روزے دار دی شفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جان گے۔ قرآن پاک دی تلاوت کرن والا، قرآن پاک نہ یاری لان والا، قرآن پاک بھی قیامت نو شفارش کرے گا، کو سبحان اللہ۔ رب العالمین فرماندے نے من ذا الذی یشفع عندہ الا باذنہ، قیامت والے دن کسی نو جرت نہیں کوئی بولے کوئی گل کرے، وہی بولے گا جنہوں اللہ پاک بولن دی اجازت دین گے۔ انبیاء، اولیاء، رب دے فرشتے بھی قطاراں دے اندر کھڑے نے، فرشتیاں نو بھی بولن دی اجازت نہیں۔ لکھیا کتے قرآن کہہ رہے ہیں، فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن
لہو الرحمن وکالا ثوابا۔ اللہ پاک دے ملائکہ فرشتے قطاراں دے اندر کھڑے نے، جناب جبرائیل فرشتیاں دے کمانڈر بھی لین لگیے صف دے اندر کھڑے، نہ حضرت جبرائیل نو بولن دی اجازت، نہ ہی دیگر فرشتیاں نو بولن دی اجازت۔ اللہ پاک فرماندے نے کوئی گل نہیں کر سکے گا، وہی بولے گا جنوں سب تو پہلا اللہ پاک بولن دی اجازت دین گے، سفارش دی بولن دی اجازت سب تو پہلا میرے اور تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اجازت ملے گی۔ مسلم دی روایت، آقا فرماندے نے میدان معاشر نفس و نفسی دا عالم ہے، نوجوانوں گل دھیان نہ سنیا جے، میرے پیاریو تساں بھی گل دھیان نہ سنو۔ لوگ مارے مارے پھردے نے کہ کسے نو سفارشی بنا لئیے، اللہ پاک نہ گل کرے تے حساب و کتاب دا آغاز ہو جائے۔ بابا جی آدم نبی کل جان گے لوگ، حضرت آدم نبی جواب دے دین گے، لوگ مارے مارے حضرت ابراہیم نبی نور نبی کل جان گے، جواب مل جائے گا، عیسیٰ نبی جواب دے دین گے، حضرت عیسیٰ پیغمبر فرمان گے لوگو میں تانوں ایک ہستی دا نام دس دینا وا، اوہی آج تواڈی سفارش کرن گے، جن دے رب نے پہلے گناہ بھی معاف کر دیتے نے، پچھلے گناہ بھی معاف، ان دی ذات معصوم ہے، اس ہستی دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آج میدان معاشر اندر ایک ہی ہستی کام آئے گی، سفارش کرے گی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت یزدانی شہید کاموں کی والے رحمت اللہ علیہ ایتے فرمایا کر دے، محشر دے دن جدوں تپ نے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اتوڑی نو چھٹ دے، پسوڑی نو چھٹ دے، زمانے دی ساری لسوڑی نو چھٹ دے، پر ہادی محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے لوگ میری طرف آن گے تے میں انہاں لوکاں دی سفارش کرن واسطے اللہ پاک دی عدالت دی طرف تر پوانگا۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
جگ تے بے مثالے او آمینہ دلالے صلی اللہ علیہ وسلم. ذرا محبت نہ جا کے سچی بات چک کے کہو سبحان اللہ. جو جگ تے بے مثالے او آمینہ دلالے جندہ رتبہ بڑا کمالے او آمینہ دلالے صلی اللہ علیہ وسلم. منظر حسین بھول گئے کر لو یقین بھول گئے. منظر حسین بھول گئے کر لو یقین بھول گئے. بھولنا جنوں محالے بھولنا جنوں محالے او آمینہ دلالے. جو جگ تے بے مثالے او آمینہ دلالے. فلکات میری امت فرشات میری امت. ادھر دیکھو. فلکات میری امت فرشات میری امت ہر تھاں جنوں خیالے او آمینہ دلالے. نعرہ تکبیر، نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ. حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب. قاری مشتاق صاحب کو چاول چول نہیں پکائے کدوں کھوانے بعد کھوانے یا پہلے کھواتے ہیں سہری ٹائم تو انہوں کھوانے کہاں گے جاؤ گے. آج سہری چاولاں دے نال آئے گی. چاولاں نال توڑی تو ہے ہی چاولاں لے انہوں بلکہ تو چاول پکے کھواؤ نہ مٹھے ہو نہ نمکین. بول دیتے ہیں نہیں جڑے بولن انہوں کیوں شکر تے جڑے نہ بولن انہوں پکے چاول. ایک باری گج کے کہو سبحان اللہ. اوہ افطاری چنگی ٹیڈ کیتی جائے چنگا مال سموسے کھا لیں دے ہو اتوں پھر تسی نبو والا پانی پی لیں دیتے جو تقریر دیواری سبحان اللہ نہیں کرتے. کیوں یزدانی صاحب میری طرف دھیان کرو میں گزارش کر رہے ہیں. فلکات میری امت فرشات میری امت ہر تھاں جنوں خیالے او آمینہ دلال. رسول اللہ فرماندے نے لوگ میرے کو لان گے میں اللہ پاک دی عدالت اندر ان لوگاں دی سفارش کرن واسطے تر پوانگا. راوی بیان کر دینے 3 یا 4 مرتبہ آمینہ دے لال لمبا سجدہ کرنگے. رب امتی اللہم امتی. جتھے نفس و نفسی دا عالم ہے اتھے رسول اللہ فرمان دے یا اللہ میری امت ربا میری امت نو معاف کر دے. رب نے کرم دی جھانک کرنی جس دم یار نے ہاں کرنی. رب نے کرم دی جھانک کرنی جس دم یار نے ہاں کرنی. اللہ پاک فرمان گے اے میرے محبوب جی سر سجدیو چک لے سونا سر سجدیو چک لے سونا میں کوئی تی تو نہ کرنی.
میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی رسول اللہ سر سجدیوں چک کے پہلی گل فرمان گے اے میرے اللہ پہلا بخش دے ربا امت ساری پہلا بخش دے اللہ امت میری اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ پاک فرمان گے اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگدا رے آ جیڑا تیرے آنکھیں لگدا رے آ اج جنت اس دے نا کرنی جس دم یار نے ہاں کرنی نفس و نفسی دا عالم ہے رب نفسی میدان معاشر اندر آمینہ دے لال فرمان دے میں اے میرے اللہ اللہم امتی رب امتی یا اللہ میری امت نو معاف کر دے ربا میری امت نو معاف کر دے سب تو پہلا قیامت والے دن آمینہ دے لال نو بولن دی سفارش دی اجازت ملے گی آپ سفارش کرنگے اللہ پاک آپ دیاں سفارشاں قبول فرمانگے پہلی گزارش سب تو بڑی سب تو پہلی سفارش قیامت والے دن آمینہ دے لال دی ہوئے گی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے اے محبوبہ سب تو بڑی تے پہلی سفارش تو آڈی ہوئے گی سانو اے بھی دسو فرماؤ کہ نہ لوکاں دے حق اندر ہوئے گی او کون لوگ نے قسمتاں والے مقدراں والے پاکاں والے کون لوگ نے جنہاں دے حق اندر محبوبہ تو آڈیاں سفارشاں ہون گیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ دی گل سن کے مسکرائے فرمایا ابو ہریرہ میں نو اندازہ سی اے گل تو یوں میں نو پوچھنی ہے کیوں تینو حدیثہ سنن دا شوق بہت زیادہ ہے آقا فرماندے نے ابو ہریرہ پوچھ لے آئی تے سن لے جیڑا بندہ دل دی اتھا گہرائیاں وچوں پڑھ لوے لا الہ الا اللہ دل دی عطا گہرائی وچوں پڑے اور پھر اندے تقاضے پورے کرے کل دل قیامت ہوئے گا آمینہ دے لال فرماندے نے کل دن قیامت ہوئے گا اس بندے دی سفارش کرانگا میں رب دیاں جنتاں نو نال لے کے جاوانگا پروانے ہوں میری طرف دیکھنا 29 چک والے ہو 2-4 پے در پے رسول اللہ دی حدیث مبارکہ تو انہوں سنانا چاہنا ادھر میری طرف دھیان کرو آمینہ دے لال فرماتے نے جیڑا بندہ 3 مرتبہ سویرے 3 مرتبہ شام نو پڑھ لوے رضیت باللہ ربوں و بالاسلام دینا و بمحمد نبیاں اللہ پاک دے رب ہون تے ازا راضیاں آمینہ دے لال دے نبی ہون تے ازا راضی اسلام دے دین ہون تے ازا راضیاں جیڑا 3 وری سویرے پڑے 3 وری شام نو پڑے آمینہ دے لال فرمان دینے کل دن قیامت ہوئے گا اس بندے دا گھٹ پکڑ کے باں پکڑ کے میں رب دی جنت نو نال لے کے جاوانگا گھٹ بھی پھڑانگا اندی سفارش بھی کرانگا اللہ پاک دیاں جنتاں نو نال لے کے جاوانگا پڑھنا کیے رضیت باللہ پڑھو گے نا انشاءاللہ رضیت باللہ رب
ربوں و بالاسلام دینن و بمحمد نبیا. تین تین مرتبہ صبح و شام ایک روایت اور سنو. میرے اور تواڈے مرشد پاک فرماندے نے جیڑا بندہ 10 واری سویرے 10 واری شام 10 واری صبح نبی پاک تے درود پاک پڑھدا ہے سہا ان اللہ و ملائکتہ قرآن آندا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ پاک فرماندے نے ایمان والےو نبی پاک تے درود پڑھو تو اڈا رب بھی پڑھدا ہے تے فرشتے بھی پڑھدے نے. اللہ پاک دے درود تو مراد نبی پاک دیاں تعریفاں فرشتیاں دے اندر اللہ پاک تعریفاں کر دے اپنے نبی تے رحمتاں بھیج دے. فرشتے رحمت دا درجات تے بلندی دا سوال کردے نے. لوگو تساں بھی اپنے نبی تے درود پڑھیا کرو. صحابہ عرض کردے نے سونےو سلام دا تے پتہ لگ گیا. السلام علیکہ ایھا النبیو اے سلام تے درود پاک کیڑا پڑھیے آپ فرماندے نے درود ابراہیمی پڑھیا کرو. ٹائم کھلنا ہے درود ابراہیم پڑھو. ٹائم کوئی نہیں مختصر ٹائم شارٹ کٹ پڑھ لیا کرو. صلی اللہ علیہ وآلہ وسلم. مرشد پاک فرماندے نے جیڑا رج رج کے درود پڑھے کسرت نال میرے تے درود پڑھے اللہ پاک دیاں بن منگیاں ساریاں حاجتاں پوریاں فرما دیندے نے. اللہ پاک دکھ مکا دیندے نے. ٹینشناں مک جاندیاں نے. غم ختم ہو جاندے نے. تے جیڑا بندہ 10 مرتبہ صبح و شام پڑھے کل دن قیامت ہوئے گا. آقا فرماندے نے میں اندی سفارش کراں گا رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا. حضرات قیامت والے دن نبی پاک کندی کندی سفارش کرنگے. میرے مرشد پاک فرماندے نے جڑا مدینے رہندیاں صبر کرے رب توانو ایسے سال مدینے لے جائے. رب توانو چھیتی چھیتی مدینے لے جائے. کہو آمین. اب پچھلے رمضان تو پہلے میں دن گزارا ہے رانا جعفر صاحب تے کٹھے ہی اسی پاکستان آ گئے ہیں. سمامہ بھائی ہیں حذیفہ تے جنید صاحب ہون مولانا پیارے بھائی کاری عارف صاحب میں نو نال ویڈیو کال تے ادھر کھانے نو لگے سی ہیں یا افطاری دا ٹائم ہونا اوتھے ماشاءاللہ وہ کھانا کھا رہے نے تے ویڈیو تے ہن زیارتاں ہو رہی ہیں سن. اللہ میرے بھائیاں نو برکتاں دے. انہاں اوتھے بڑیاں خدمتاں کیتیاں بڑیاں محبتاں کیتیاں. اے مکے لے کے جا رہے نے مدینے لے کے جا رہے. رانا جعفر تبسم صاحب بھائی سمامہ صاحب اور بھائی حذیفہ اور جنید صاحب اللہ ان سارے میرے بھائیوں نو برکتاں عطا کرے. کہو آمین. او کہہ دے آمین. دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں. مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں. اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے. مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اللہ تو انہوں چھیتی چھیتی مکے مدینے لے اور مکے پانی پینا چاہتے ہو زمزم کھجوراں کھانا چاہتے اے کاری عارف صاحب بیٹھے نے تے رانا جعفر تبسم بیٹھے ہیں بھائی انہوں رابطہ کرو انشاءاللہ آن لائن آج کل جدید دور ہے. او تیرا بلا زندہ با ایک انج دے جڑے جتنے ملانگ نے سارے میرے بیلی نے.
انشاءاللہ انشاءاللہ. یہ میرے بھائی ادھر پاسپورٹ جمع کراؤ آن لائن 24 گھنٹے دے بہتے نے, بس تھوڑا جا انتظار کرو تو ویزا انہاں دے کول آئیں. جاؤ جی, اللہ تانوں مکے مدینے لے جائے, رب تانوں مکے مدینے لے جائے. مرنڈا پیپسی کولے کس کم دے, منگا ٹوٹیاں کولر زمزم دے, تے میرے وگ دے اتھرو تاں تھم دے, سانو رج رج کے زمزم پلا مولا, کوئی ایسا کرم کما مولا, پڑھیے ایک تے لاکھ بنا مولا. اچھا ایک نماز پڑھو تے لاکھ دا ثواب امی پر بنگلے ہوندہ ہے, وہ بول دے نہیں 30 چک کاری امین صاحب بیلی نے تے چلو فیصلہ پا دسو نا کوئی شہر دا نہ لو کتھے ایک نماز پڑھو لاکھ دا ثواب بیت اللہ. چلو شکر ہے اللہ پاک تو انہوں مکے لے. رانا جعفر تبسم, اللہ کرے رانا جعفر تبسم سارے دے ویزے لوائے تے کٹھے میں بھی نال جاواں تے کٹھے رال کے ہوتے طواف کری, کہو آمین. میں انہوں نے کہا ہوں تو جدو جانا نا میرا پتر 15 مولوی تیار نے سانو سارے نو نال لے کے جانا, تو گروپ دی شکل اندر اللہ ان میرے بھائیاں نو برکتاں عطا فرمائے. ڈیو پیپسی کولے کس کم دے, منگا ٹوٹیاں کولر زمزم دے, تے میرے وگ دے اتھرو تان تھم دے, سانو رج رج کے زمزم پلا مولا, کوئی ایسا کرم کما مولا, پڑھیے ایک تے لاکھ بنا مولا. جڑے مسجد نبوی مینارے نے اللہ دی رحمت بازو کھلارے نے, تھاواں ملیاں نبی پیارے نے, او تھاواں جلد وکھا مولا. میں گزارش کر رہے ہیں جیڑا بندہ مدینے رہندیاں بیماری آئی مشکل وقت آیا ہے, مدینے رہندیاں صبر کریں, مدینے حوصلہ کرن والا صبر کرن والا بندہ. مرشد پاک فرماندے نے کل دن قیامت نو میں دی سفارش کرانگا, اللہ پاک دیاں جنتاں نو نال لے کے جاوانگا. تے جیڑا بندہ مدینے فوت ہو جائے, مدینے مر گئے ہیں مدینے فوت ہو گئے ہیں, آمینہ دے لال فرماندے نے اس بندے دی قیامت والے دن میں ایمان دی گواہی بھی دیاں گا, ان دی سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جاوانگا. میں نو دیانتداری نہ بول کے دسو نبی پاک کسے بندے دے ایمان دی گواہی دین تے سفارش کرن ایک کوئی چھوٹی شان دی گل ہے, بول دے نہیں یہ کوئی تھوڑی سا عادت ہے. رسول اللہ ایمان دی گواہی دین پھر نبی پاک سفارش کرن, اللہ پاک سفارش قبول فرمان گے. رسول اللہ قیامت نو مدینے فوت ہون والے نو جنت نال لے کے جان گے. اللہ کرے رب العالمین تو انو بار بار مکہ مدینہ دکھائے, آمین کو. جدوں اے 2 جمعے پہلے نا اسی کٹھے ہی رانا جعفر صاحب جمعہ پڑھے ہاں مسجد نبوی, ایک جمعہ بیت اللہ تے ایک مدینے مسجد نبوی, اتھے 2-3 بیلی اور پاکستانی ٹکر کے تنہوں پتہ مولویاں دے سارے بیلی ہوندے آندے نے مولانا مدینے مسجد نبوی اتھے سانو شعر سناؤ. جمعے تو بعد نا سنتا پڑھ کے جدو فارغ ہوئے تے باب السلام جڑا دروازہ ہے ان دے سامنے باہر سین چ بہ کے آندے نے اسی ویڈیو بنا لائیو چلانا ہے, شعر پڑھو. تے اوتھے 2-3 جملے میں پڑھے تانوں سنا دینا. تے پھر رانا جعفر صاحب بیت اللہ 4تھی منزل تے عشاء دی نماز پڑھ کے سمامہ پائی تے رانا جعفر ایک کہنے لگے اسی لائیو چلانا ہے ایتھے بھی پڑھو. پھر اوتھے بھی ادھا گھنٹہ پورا انہاں میرے کو کوئی نبی پاک دی شان اندر نعتاں نظمہ سنیاں, کوئی نبی پاک دی حدیث سنی, 2-4 جملے میں پڑھ دینا. حضرات مسجد نبی دے سین اندر بیٹھ کے پڑھے. آج تو اڈی مسجد اندر بیٹھ کے پڑھن لگا میری طرف دیکھنا, کاش کاش نبی دا زمانہ ہوندا, بخت
سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ایک واری سجی بات چک کے کہو سبحان اللہ کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا کاش متنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی کاش متنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا کاش تیبہ دی گلی ویندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا کاش تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا جملہ بڑا کمال پڑھن لگا میرے نال مل کے جملہ پڑھو انج اپنے آپ نو مخاطب کرو سنو ذرا محبت نال کاش میں میزبان ہوندا پڑھو پڑھو محبت نہ میرے نال جملہ پڑھو تو اڈے دل دی تمنا بھی زبان تے آج مل کے پڑھو کاش میں میزبان ہوندا میں میزبان ہوندا آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ کرے آج رات جدوں تساں جا کے آرام کرو بستر تے دو کڑیاں آنکھ لگے اللہ پاک اگے دعائے خواب اندر رب العالمین سانو آمینہ دے لال دی زیارت نصیب فرما دے رمضان دا بابرکت مہینے اللہ پاک جدوں آنکھ لگے ایسے مہینے اندر اپنے محبوب دیاں سانو زیارتاں نصیب کر دے آمین کو میں گزارش کر رہے ہیں سب تو پہلی سفارش آمینہ دے لال دی سب تو بڑی سفارش آمینہ دے لال دی پھر درجہ بدرجہ اور بھی سفارش ہون گیاں سوال پیدا ہوندہ رسول اللہ تو علاوہ اور کندی کندی سفارش آقا فرماندے نے جیڑا بندہ اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کردہ ہے قرآن نال یاریاں پکیاں کردہ ہے کل دن قیامت ہوئے گا ایک قرآن پاک نو اللہ پاک ایک سونی تے پیاری شکل دے گا اے اللہ پاک نال گل کرے گا سفارش کرے گا
تلاوتاں کرن والیاں نو جنت نو نال لے کے جائے گا۔ جڑا بندہ رمضان دے روزے رکھے روزہ بھی سفارش کرے گا، قرآن بھی سفارش کرے گا، سورہ بقرہ سفارش کرے گی، سورہ آل عمران سفارش کرے گی، بقرہ آل عمران قیامت والے دن صاحبان تے تمبو بن جان گیاں، سورہ ملک بھی سفارش کرے گی۔ حضرات میں ترمذی دی روایت پڑھا، آمینہ دے لال فرماندے نے بندہ تین مرتبہ ایک گل کہہ دیندے عرشاں والے ربا میں تیرے کل جنت الفردوس دا سوال کرنا، یا اللہ میں نو جنت دا حقدار بنا دے، آمین کو۔ یا اللہ جتنے میرے بھائی آئے روزے نمازاں تراویاں سحریاں افطاریاں درس قرآن قبول کر لیں، سانو جنت اندر اعلیٰ مقام عطا کر دے، یا اللہ جنت ساڈے نصیبے اندر کر دے۔ جیڑا بندہ 3 مرتبہ جنت دا سوال کرے، آمینہ دے لال فرماندے نے خدا دی قسم جنت بول بول کے اس بندے دی سفارش کرن لگ جاندی ہے، یا اللہ انہیں منگ لے ہے میں تیری جنت سوال سفارش کرنی ہے، انہوں جنت دا حقدار بنائی دے۔ رسول اللہ فرماندے نے جیڑا بندہ 3 مرتبہ اللہ پاک دی عذاباں تو رب دی پناہ چاہندا ہے، یا اللہ میں نو جہنم دے عذاب تو بچا لے، یا اللہ جہنم دے عذاباں تو میں تیری پناہ چاہنا، یا اللہ جہنم دیاں ہولناکیاں تو پناہ چاہنا۔ جیڑا بندہ 3 مرتبہ عذاب جہنم تو رب دی پناہ منگ دائے، رسول اللہ فرماندے نے یہ جہنم بول بول کے سفارش کرن لگ جاندی ہے، یا اللہ بندہ میرے تو بچنا چاہتا ہے، انہوں میرے کل بچا لے اپنیاں پناہاں دے اندر للہ۔ رمضان دا مہینہ بابرکت بخشش دے رب دیاں رحمتاں والا مہینہ کہہ لیا کرو معافیاں دے کلم جبیرے اللہ سونیاں، معافیاں دے کلم جبیر اللہ سونیاں، گل تینوں اے پسند ٹیرے اللہ سونیا، چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں، آندے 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 میں تو ہو گئی دیر اللہ سونیا، معافیاں دے کلم جبیرے اللہ سونیا۔ رسول اللہ فرماندے نے جڑا بندہ اللہ پاک کل سچے دلوں معافی منگے، اللہ پاک دا قرآن بھی گواہیاں دیندہ ہے، اللہ پاک قرآن دے گناہ بھی معاف کرے گا، رب دے گناہانوں نیکی اندر تبدیل کر دے گا، اللہ پاک دے گناہانوں نیکی اندر بدل دے گا۔ کہہ لیا کرو ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے، مولا تیرے باجوں کور نہیں سہارا، یا مولا یا اللہ بچے بھی کہہ رہے بوڑھے بھی کہہ رہے، عرشاں والے ربا دامن تے چولیاں پھیلا کے کہہ رہے نے ساٹے گناہاں دی اللہ کوئی حد نہیں، تیری رحمت نالوں پر ود نہیں، ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا، ربا تو آس کسے دی توڑی نا، در اپنے تو خالی موڑی نا، تینو خالی ہاتھ پر توندے نو اون دیئے آپ حیا مولا۔ آمینہ دے لال جناب محمد درود پاک پڑھو صلی اللہ ہو۔ تھک گئے بس کرا بس کریے، تم 1 منٹ تو سکون نال بیٹھا نہیں دانے 1 منٹ نہیں سکون نال بیٹھا، آج انہیں بیٹھے انہوں نے قاری صاحب انعام نہ دے، آج پتر تو انہوں انعام نہیں ملنا، آج تُسی شرارتاں کر رہے یہ واپسی لے لیں گے تو اٹھے کو جان لگے، پہلے انعام لے لے تاں شرارتاں کر رہے ہوں، قاری صاحب نے میں کہنا ہے انہوں کو واپسی پڑھ لو۔
حضرات ادھر میری طرف دھیان کرنا، میں ایک نبی پاک دا صحابی ہے، بیمار ہو گیا، اتنا زیادہ بیمار، اتنا زیادہ بیمار، ہڈیاں دا ڈھانچہ بن گئے ہیں، ہڈیاں دی مٹھ بن گیا، جی میں کہیں دے ہو نا فلاں بندہ اتنا بیمار، ہڈیاں دی مٹھ ہی ہو گئے، چار پائی منجی نل منجی بن گیا، اتنا کمزور ہو گیا۔ ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے صحابیو فلاں میرا غلام کتھے؟ صحابہ عرض کردے نے سونےوں ڈاڈا بیمار، بہت زیادہ بیمار ہے، وہ دے کل تریاں پھریاں نہیں جاندہ کرے پیا۔ میرے آقا فرماندے نے پروانیوں آؤ پھر ان دی تیمارداری کرن واسطے چلیے، ان دی تیمارداری کرن لئی میرے پاک پیغمبر تے آپ دے صحابہ تشریف لے آئے۔ نبی پاک دا غلام، ادھر میری طرف دیکھو، آقا دا غلام چار پائی تے لیٹیا بیمار، آقا کولا کے بیگے پوچھیا اتنا کمزور ہو گئے ہیں پروانیاں کی گل، کیڑیاں بیماریاں؟ رسول اللہ نو ویکھ کے زارو قطار رون لگ پیا، رو کے عرضاں کردہ سونیوں مینوں اللہ پاک دا بڑا ڈر لگ دے، رب کو نو بڑا ڈر لگ دے، بل تنظر نفس ما قدمت لغدن، کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر جانا ہے، اتھے پوچھیا جائے گا، اتھے حساب و کتاب ہوئے گا، اس دن تو ڈر لگ دے رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جانا ہے۔ سونیو میں اللہ پاک نہ لے کے گل کر بیٹھا، اے میرے اللہ، اے میرے مالکا، جیڑے میں دنیا تے گناہ کیتے نے انہاں گناہاں دے بدلے اگر میں نو کوئی عذاب دینا چاہنا ہے، یا اللہ میں نو دنیا تے عذاب دے لے، کل قیامت نو کچھ بھی نہ کمی، قیامت نو حساب و کتاب بڑا اوکھا، حساب و کتاب ڈاڈا اوکھا۔ دعا کرو اللہ قیامت والے دن بغیر حساب و کتاب تو جنتاں عطا کر دے، آمین کو۔ جن دی کتاب کھول گئی سمجھو پھنس گیا۔ میری طرف دیکھو، ایک دن نبی پاک حضرت عبد الرحمن بن عوف نو کہن لگے، اے عبد الرحمن آج رات میں نو خواب آئیے، میں خواب اندر جنت اندر گیا ہوا تے جنت اندر میرے یار میرے نال چلے گئے، کافی دیر دے بعد انتظار کر دیاں عبد الرحمن بن عوف تو جنت اندر آ گیا سیں، لیکن بڑی دیر بعد، کافی دیر بعد تو جنت اندر پیچھے پہنچیا۔ آقا فرماندے نے پھر میں تینوں پوچھیا عبد الرحمن کی گلے جنت اندر آن لگے اتنی دیر کیوں لائی؟ اسی تے کافی دیر دے پہنچ گئے، تو میرا ساتھی ہیں لیٹ کیوں گئے ہیں؟ عبد الرحمن فرماندے نے سونیوں اللہ پاک نے میں نو کھڑیاں کر لیا، رب نے میں نو پوچھیا عبد الرحمن مال کتوں کمایا، کتے خرچ کیتا، کیویں کمایا، کتے خرچ کیتا؟ عبد الرحمن میرے آقا فرماندے نے عبد الرحمن تو پھر اتھے میں نو دس رہا سے، اللہ پاک نے میرے کل حساب لیا، حساب دیندیاں کچھ دیر ہو گئی، اے نبی پاک نے خواب سنائی تے عبد الرحمن بن عوف دیاں ڈھیکراں نکل گئی، زاروں قطار روئی جاندے نے عبد الرحمن بن عوف روندیاں زاروں قطار روئی جاندے نے، آندے نے سونیوں میں تجارت کرنا مصر تو ایک میرا 100 اونٹاں دا قافلہ، 100 اونٹ کھلے اناج نہ لدے ہوئے، مصر تو ایک قافلہ تجارتی قافلہ غلے اناج نہ لدے ہوئے، 100 اونٹ مدینے پہنچن والے، اے محبوبہ گواہ بن جاؤ میں 100 اونٹ اللہ دی رضا لئی مدینے دے غربا مساکین بیوہ عورتاں یتیماں دے اندر تقسیم کرنا۔ سونیو دعا کر دے اللہ پاک قیامت نو میرا حساب آسان کر دے،
میرا حساب و کتاب آسان ہو جائے غلہ اناج آ رہا 100 اونٹاں دے اوپر میں سب دا سب اللہ دے راہ دے اندر تقسیم کرنا وا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ حضرات اس دن پوچھیا جانا ہے حساب و کتاب ہونا ہے اے نبی پاک دا صحابی آندہ سونیوں میں رب دے سامنے ہاتھ چک کے التجا کی تھی اے میرے اللہ قیامت نو مینوں کچھ بھی نہ کمی جیڑے میں گناہ کیتے نے یا اللہ جو عذاب دینا ہی دنیا تے دے لے جیڑی پکڑ کرنی ہے دنیا تے کر لے میرے گناہاں دے بدلے یا اللہ قیامت نو کچھ بھی نہ کمی آندہ محبوبہ اے میں دعا کر دیتی ہے اسے دعا دے بعد بیماریاں بڑھتیاں جا رہی ہیں کمزوریاں بڑھتیاں جا رہی ہیں بیمار ہوندہ جا رہے ہیں میرے پاک پیغمبر اندی گل سن کے رون لگ پے آقا فرمان دینے پروانے کیوں انج دیاں گلاں اپنے رب نال کرنا نا تینو یہ نہیں چاہی دا انج دیاں گلاں کرنیاں انج اپنے رب نال گل نہ کر بلکہ اپنے رب نو انج کیا کر اللہ پاک دے سامنے انج التجاواں کر ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اے ساڈے پروردگار دنیا دیاں اچھائیاں بھلائیاں ساڈے نصیبے اندر کر دے یا اللہ آخرت دیاں اچھائیاں بھلائیاں ساڈے نصیبے اندر کر دے یا اللہ عذاب نار تو اساں تیری پناہ چاہنے رسول اللہ فرمان دینے اے دعا پڑھیا کرو اے دعا کثرت نال پڑھیا کر ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اس نبی پاک دے بیمار سے ابھی نے اے دعا پڑھنی شروع کر دیتی دنے پڑھدا ہے شام نو پڑھدا ہے صبح پڑھدا ہے رات نو پڑھدا ہے 8 دن اجے نہیں گزرے اللہ پاک نے ایندیاں ہڈیاں دے وچوں بھی بیماریاں کٹ دیتیاں اللہ پاک نے اس نو مکمل تندرستی شفا عطا کر دیتی ہے ایتھے گلتے آنو سنو محدثین آندے نے لوگو جیڑا بندہ پرانیاں تو پرانیاں مرضاں میں توفہ دین لگا جے پرانیاں تو پرانیاں مرضاں لے کے بیٹھا کہیں آندے نے مولانا میں شوگر دا مریض ہارڈ پرابلم بیوی بیمارے میں آپ بیمار بچے بیمار کرے میڈیکل سٹور بنے نے پرانیاں تو پرانیاں جیڑا مرضاں تے بیماریاں لے کے بیٹھے آمینہ دلال فرماندے نے اے دعا کثرت نال پڑے ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار مینوں رب دی قسم ہے اے دعا پڑھنا میرا تیرا کم ہے پرانیاں تو پرانیاں بیماریاں ہڈیاں وچوں کڈ کے شفا دے دینا عرش والے رحمان دا کم ہے پڑھو گے انشاءاللہ ربنا آتینا پڑھو گے تو اپنا آپ سنبھالی جل دنیا چے یار وفا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں اے ملنی عمر والا کوئی نہیں اے دنیا مت لبداران دی اے دنیا مت لبداران دی
اے زندگی چار دہاڑاں دی پراں چھوڑ خوشامت یاراں دی پراں چھوڑ خوشامت یاراں دی جنہ دسنا حق دارا کوئی نہیں ایک وار حیاتی رب دندے اے ملنی عمر بلا کوئی نہیں جد لے سے قبر چڈیرائے جد لے سے قبر چڈیرائے متا ہو بھی یار ہنیرائے عملان دا ڈیوا بالی جل عملان دا ڈیوا بالی جل عملان دے باج بچا کوئی نہیں عملان دے باج بچا کوئی نہیں ایک وار حیاتی رب دندے اے ملنی عمر بلا کوئی نہیں میری گال کو بندے بھلاوینا میری عرض کو بندے بھلاوینا ایویں زائیوں وقت گواوینا بے غفلت چھوڑ سیانا بن بے غفلت چھوڑ سیانا بن وچوں قبر تے ولن درا کوئی نہیں وچوں قبر تے ولن درا کوئی نہیں ایک وار حیاتی رب دندے اے ملنی عمر بلا کوئی نہیں ومن توفیتہ منا فتوفہ علل ایمان اللہ پاک تو انہوں برکتاں دے حاضری قبول فرمائے قاری مشتاق صاحب ایک درخواست کر رہے نے میری طرف دھیان کرنا ہے اے مسجد دا نام جے سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اس مسجد دا برآمدہ ایک ہی کرم ہے پتر ادھر میری طرف دیکھو جدوں میں ہن منگنے نے پھر دے آجے انہیں پتہ لگ جائے گا 1 منٹ دے بعد 200 روپیے میں دے رہے ہیں میں 200 والا مولوی نہیں ہے میں لیندے نہیں ہوں رکھو تسی اپنے کو مسجد سلمان فارسی اندیاں برآمدے دے اندر ٹیل تے پتھر دا کام کرانا میں نو نہیں چاہی دے مسجد واسطے چاہی دینے ٹیلاں لے دیو یا نقدی پہے دیو کون میرا پرا پہل کرے گا ہون پتہ لگ جائے گا اللہ تو جزائے خیر دے قاری مشتاق صاحب نے میں نو درخواست کی تھی میں تو انہوں درخواست کر دیتی اے مسجد بھی تو اڈی مرکز بھی تو اڈا آلو جی مولانا قاری عارف صاحب نے 1000 روپے رکھتا ہے 200 بھی پہ ہے مسجد دا اللہ پاک قبول فرمائے کوئی ٹیلان دا 1 ڈبہ 2 ڈبے کوئی سیمنٹ کوئی جو چاہیے وعدہ کر لو یا قریب آ کے تعاون فرماؤ ایک باری سجی بات چکو کہو اللہ اکبر گج کے کہو اللہ اکبر بسم اللہ پڑھ کے جیب چپاؤ تو لے آؤ پہ شاباش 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 جلدی کرو کوئی بندہ خالی نہ جائے میریو بیٹیو بہنوں بیویو تسی کوکے کانٹے لا کے پہ دیو لے آؤ چھدی کرو مندری جھلا کوکے کانٹے بالیاں جزاکم اللہ خیر لے آؤ تسی بھی بیویو بہنوں پیسے بھی بھیجو تے زیورات بھی بھیجو ٹیلاں تے لو آئیے نا مسیح ماشاءاللہ لے آؤ جی کوئی دوست احباب ہے جڑا کبھی میں ٹیلاں دا ڈبہ بھیج داں گا وعدہ کر دیو اللہ جزائے خیر عطا فرمائے میں دعا کرنا یا اللہ جڑا تعاون کرے نا اے ہن اس اعلان دے بعد یا اللہ انہوں قیامت والے دن نبی پاک دا گوانڈ نصیب فرما جنت اندر رسول اللہ دا گوانڈ لو جی پہمیں 50 دیو تے پہمیں 100 ایک بچے نے ایک بھائی نے حصہ پا دیتا ہے اللہ پاک اس دعا دا حقدار بنائے رسول اللہ دا جنت اندر انہوں گوانڈی بنائے گج کے کہو آمین ایک نبی پاک دا صحابی آندہ سونے ہو میری امی فوت ہو گئی ہے تے میں کوئی صدقہ کراں کوئی امی دے نا دے پیہے دیاں کوئی ثواب ملے گا آقا فرماندے نے ضرور ملے گا کیوں نہیں ملے گا آندہ پھر میرا کھجوراں دا باغ ہے تسی گواہ بن جاؤ میں سارے دا سارا باغ اللہ دے راج تقسیم کرنا کو سبحان اللہ ہے تو اٹھے اندر کوئی بندہ جڑا کہے مولانا میری امی تر گئی ابو تر گئے
ਵਿਆਹ ਕਰ ਗਏ, ਸ਼ਾਦੀਆਂ ਕਰ ਗਏ, ਸਾਨੂੰ ਦੇ ਗਏ ਮਕਾਨ, ਜ਼ਮੀਨਾਂ, ਜਾਇਦਾਦਾਂ ਸਭ ਕੁਝ ਦੇ ਗਏ, ਤੇ ਮੈਂ ਕੋਈ 2-4 ਡੱਬੇ ਟੈਲਾਂ ਦੇ, ਕੋਈ 2-4-5,000 ਰੁਪਏ ਅੰਮੀ ਅੱਬੂ ਦੇ ਸਦਕਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜन्नत ਦੇ ਬਾਗ ਬਣਾਏ। ਵਾਲदैन ਵਾਸਤੇ ਦੁਆ ਵੀ ਕੋਈ ਕਰਵਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਕੋਈ ਹਿੱਸਾ ਪਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਬੰਦਾ ਹੈ ਇੰਜ ਦਾ ਇਸ ਮਜਮੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਕਵੇ ਕਿ ਮੇਰੀ ਅੰਮੀ ਅੱਬੂ ਲਈ ਦੁਆ ਕਰ ਦੇਣਾ, ਮੈਂ ਹਿੱਸਾ ਪਾਣਾ। ਲਿਆਓ ਜੀ, ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਸ਼ਾਬਾਸ਼। उधर बांह खड़ी किसे कीती तै जरा दसो मैनू, शाबाश। अल्लाह पाक जज़ाए खैर अता फरमाए। ए कैमरा जरा पीछे घुमाओ को पिछले बंदे चले गए या बैठे? भाई यासर साहब ये सारे चावल खाने वाले ने या कोई पैसे भी देने वाले ने? माशाअल्लाह। ले आओ जी मस्जिद वास्ते। कोई बंदा अपने वालदैन बुजुर्ग जो फौत हो गए ने, तुहानू पता है जो बंदा ताउन करता है 6 बंदियां नू सवाब मिलता है, अम्मी अब्बू, दादी दादा, नानी नाना। आज तुसी नेट चलाते हो, बटन दबाओ, कड़क देने उत्ते सऊदी अरब हुणे इमामां कोल पहुंच जाएगी जो शै पहुंचानी है। खुदा दी कसम अल्लाह पाक दी टेक्नोलॉजी इहदे नाल भी कई गुना तेज है। इधर तुसां पैसे देने ने, फौरन अब्बू अम्मी दादी दादा नानी नाना 6 बंदियां दे अकाउंट अंदर सवाब पहुंच जाना। कारी मुश्ताक साहब 10,000 रुपए, अल्लाह पाक बरकतां अता फरमाए। ये टैलां लग जानियां ने इंशाअल्लाह। मस्जिद दे दीन दे काम रोक दे, ये किस्मतां वाले ने जिहड़े तावन करने रोकते, काम नहीं रोकते इंशाअल्लाह इंशाअल्लाह। समामा दे भाई हो तुसीं, की नाम है? अब्दुल रहमान भाई। अल्लाह पाक इन्हां भाई दा एक डब्बा और कारी आरफ साहब अल्लाह पाक कबूल फरमाए। अल्लाह तमाम फौज शुदगान दे दराजात बुलंद फरमाए। अल्लाह पाक अम्मी दी कब्र नू जन्नत दा बाग बनाए। जिन्हां दी मावां तुर गई अल्लाह पाक मुआफ फरमाए, जिन्हां दे अब्बू तुर गए अल्लाह दराजात बुलंद फरमाए, जिन्हां दे माँ बाप जिउंदे ने अल्लाह तंदुरुस्ती दे। उत्थे भी मैं तुहाडी वालदा वास्ते मक्के मदीने बड़ियां समामां ने दुआवां कीतियां ढेर सारियां। आज भाई अब्दुल रहमान साहब ने एक डब्बे दा टैलां दा डब्बा उहदे पूरा वादा कर लिया, अल्लाह कबूल फरमाए। फिलहाल तो पैसे दिओ, बाद नाता बढ़ांगा। जेड़ा पैसे दे गए मैं वेखिया नहीं, पहले पैसे दिओ बाद फरमाइशा पूरियां करा, कर दांगा फरमाइशा पूरियां। तुहाडियां सारी पैसा करी जावां फरमाइशा पूरियां, ते मैं तुहानू क्या पैसे दिओ, तुसीं 100 200 500 सिगरटां दी डब्बी दे पैसे नहीं देण जोगे। ले आओ शाबाश। कोई होर दोस्त है जेड़ा कवे? लो जी 10,000 राणा जाफर की तरफों हो गया जी, अल्लाह पाक कबूल फरमाए। अल्लाह राणा जाफर दे वालदैन नू तंदुरुस्ती दे, अल्लाह पाक इन्हू नेक साले बेटा दे। ओए आमीन को। अल्लाह राणे जाफर साहब नू नेक साले बेटा ता फरमाए। समामा दा बेटा बीमार है, भाई समामा दे बेटा मौलाना आरफ साहब दा पोता, अल्लाह पाक उन्हें मुकम्मल तंदुरुस्ती दे। इन्हां उत्ते बड़ियां दावतां, मेरे समामा दा बेटा पैदा होए उत्थे दावतां कीतियां, पहाड़ां दे उत्ते लै के बकरे खुआए, ठंडियां हवावां। क्यों जी राणा जाफर साहब इन्हां दावतां उत्थे कर दित्तियां ने, अल्लाह बच्चे नूं तंदुरुस्ती दे। कारी जुबैर साहब किथे? कारी जुबैर साहब दा एक डब्बा जी, अल्लाह पाक इन्हां तंदुरुस्ती दे, रिज़क माल बरकतां दे, होर दीन दा काम ले। एक डब्बा कारी जुबैर साहब दी तरफों। एक भाई अब्दुल रहमान साहब हैं जी, भाई शमामा साहब इन्हां दी वालदा वास्ते दुआ करनी, वो एक डब्बा इन्हां दा हो गया। ते 10,000 रुपए का मुहतरम राणा जाफर तबस्सुम साहब दा हो गया। होर कोई दोस्त अहबाब, होर कोई दोस्त अहबाब? नबीना खीर वंडे मुड़ मुड़ घरदियां नूं आपस विच ही मौलवियां ने ताउन करना, तुसीं नहीं करना कोई है? बोल बाहर कोई बरामदे बैठा, कोई दोस्त अहबाब ताउन करना चाहता है, कोई जरूरी नहीं कोई 10,000 20,000, कोई 100 50 500 वादा कर लो कि जो काम शुरू होएगा फिर ताउन करांगे इंशाअल्लाह। एनियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं, डुर जावन एक वार ते मावां लभदियां नहीं। एनियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं, तुर जावन एक वार ते मावां लभदियां नहीं। मां दे वांगों किन्ने दर्द वंडाउणा है, एवें बुआ खट के दस किन्ने
आना है एवें रोले पाना कावा लभदियां नहीं टुर जावन एक वार ते मावा लभदियां नहीं बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा मापे टुर जान ते फेर पता लगदा फेर पता लगदा किवें मैं हिसाब लिखां कोई भी हिसाब नहीं मापियां दे मिटड़े बोलां दा जवाब नहीं किवें मैं हिसाब लिखां कोई भी हिसाब नहीं मापियां दे मिटड़े बोलां दा जवाब नहीं प्यार भावें इकट्ठा कर लो सारे जग दा मापे टुर जान ते फेर पता लगदा फेर पता लगदा बाप टुर जावे तां मार दी जुदाई है पुछ उंद कोलों जिंदी टुर गई माई है बाप टुर जावे तां मार दी जुदाई है पुछ उंद कोलों जिंदी टुर गई माई है दुख खून चूस लैंदा दुख खून चूस लैंदा यारो रग रग दा मापे टुर जान ते फेर पता लगदा फेर पता लगदा रब्बी रहमहुमा ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਅੱਪਾ ਜੀ ਦੇ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਸੁਣਾ ਦਿਓ अबू हुरैरा भाई दो टैलों के डब्बे अल्लाह पाक कबूल फरमाए अबू हुरैरा दे रिज़्क माल सेहत ईमान अंदर बरकतां दे होर कोई मेरा भरा है कोई होर मेरा दोस्त है जिहड़ा कहे कि मैं थोड़ा जिहा तावन होर करना मस्जिद वास्ते ए सलमान फारसी इसे मस्जिद मरकज वास्ते ते की नाम बच्चे का वालदा फौत हो गई अच्छा थोड़ा बेटा अल्लाह पाक तुहानू भाई भाई अब्दुल रहमान साहब एक और डब्बा अल्लाह पाक इन्हां दी ज़ौजा मोहतरमा उनके दराजात बुलंद फरमाए बच्चे का की नाम है अब्दुल्ला अल्लाह इनू दीन दा दाई मुबल्लग बनाए कारियुल कुरान बनाए एक डब्बा इधरों जी सानू हार वाली औरत दा वाकया सुना ते एक डब्बा भी साडी तरफ ले लो डब्बा अज दे दिओ हार अगली बारी सुनावां हाँ ये पहले दसीदा हुंदा है जदों जलसा तकरीर तो पहले हुण मुक गई तकरीर फिर इंशाअल्लाह हार है तो दे दिओ अज कोई बीबी हार देना चाहती मसीते दे दे तो वाकया अगली बारी सुना देंगे लियाओ हार दे दिओ तो फिर मैं की तो सुना देवां नहीं तो अगली बारी सुनावांगा हार कोई गले का ला के कल परसों एक जगह मैं तकरीर करन गया वो मैनू तो कहन लगे मौलाना एक बीबी आई कहती नहीं तेरा हार बड़ा सोहना है मैं तेरे कपड़े सवाने ने अच्छा मैनू विखाई उन्हें क्या नहीं विखा सी मैं फोटो खिंचना विखा के बड़ा सोहना फोटो खिंच कहती बाहर मेरा बंदा खड़ा मैं उन्होंने विखा लवां सी नाल दा बनाना 1.5 तोले का हार सी 4 लाख रुपए का बाहर मोटरसाइकिल स्टार्ट सी बैठी तो किक मारी गैप वो पिछे हूँ CCTV फोटो खिंची फिरते वो साडा हार लग मैं कहा बीबी भोली तेनू अल्लाह पाक ने 4.5 लाख का हार तू गल च पा के बैठी घरे कपड़े सींदी वो लै गई हुण रोज बस है जी उन्हें भी क्या साड़ी मसीत वास्ते कहो मैं उन्होंने क्या चोरां डाकुआं नौसरबाजां कोल खुआ लेने ने तुसीं हार ते मसीते तुसीं कोई छोटी मोटी मुंदरी देन लगे तुहानूं दौरा पैंदा गल ठीक है ना नौसरबाजां कोल 2 नंबर जिहड़े चोर डाकू उन्हां कोल माल खुआ लेना है ते जे कहो ना मसीते दो किसी ने कहा सी बस विच उन्हें कहा तुहानूं अल्लाह दा वास्ता है 50 रुपया दिओ चा किसी ने उन्हें कहा तुहानूं रब दा वास्ता 40 दे दिओ 30 दे दिओ 20 दे दिओ
उन्हें क्या रमज़ान का महीना है, सिर्फ 10 रुपये अल्लाह के नाम दे किसे नहीं दिते। उन्हें क्या 5 देंदे हो? नहीं। चादर लपेटी सी, उन्हें चादर ला के छुट्टी। मौलाना शेरे पंजाब मंजूर साहब वो उन्हें कई बारी गल तकरीर सुनाई। उन्होंने उस बंदे ने इंज चादर लाई तो बड़ा मशहूरो मरूद डाकू सी, थल्लों ने गन कड्डी बोल्ट मारे तो अपना नाम लिया। उन्हें कहा कड्डो फला डाकू दे नाम दे पैसे। उन्हें क्यों ना दाड़ होए द्रोही खुदा दी, वो मोबाइल भी कट के दे रहे, बाबे सिगटां दी डब्बियां भी दे रहे, मुंदरियां छल्ले घड़ियां। उन्हें कहा मैं शराफत ना रब दे नाम दे 10 रुपए मंगे, तुसी नहीं दिते। एक कलाशनकोव का बोल्ट मारे तो जुतियां ला के सारिया चादरें रखी जाते हैं। उन्हें के बंदे ना सीधी तरह नहीं देंगे। जो फसे हो ना वो बंदा किते चला गया, चढ़ा खजूर ते चढ़ ते गया, औखा सौखा जो थले वेखे 40 फुट ओए नानी याद आ गई। उन्हें कहा या अल्लाह मैं सही सलामत लै जावा, घरे पहुंच जावा, एक देग चौलों की तेरे राज बनना, पूरी देग। अद च पहुंचिया ना, उन्हें कहा मैं लै जाना थोड़ा होर नहीं। आंदा या अल्लाह देग ना दी, देज का पक्का है देज का। फिर थले लता आंदा ना चढ़ांगा ना देंगा, मैं दोबारा चढ़ना ही कोई नहीं। तो दोबारा मैं 10 रुपए की मुल लैके खा लै सा, उत्ते चढ़ के खजूर ना खादियां जांदियां ना देगा दित्तियां जांदियां। जो फसे होइए फिर बड़े दिन है, क्यों जी बाबा जी ये गल है। होर मेरे वालिद मोहतरम बुजुर्ग कह रहे हैं, जेडे शेर पढ़ते हैं सुना दो। इस वक्त मेरे वालिद मोहतरम हस्पताल दाखिल ने। 1000 का मैं की करा, 1000 एक आया। दस कोई पैसे वाह भेजन, 1000 रुपये दे के तो मेरे सिर आसान कर रहे हो, मस्जिद में देना है। बुढ़िया इन्नियां बैठिया ने, बैग इन्हें थैले पैसे के भरे होंगे ने, 10-10 हज़ार का मेकअप करा लेंदियां, मझ पानी चों निकलती है, ब्यूटी पार्लर चों निकलदियां, सारियां रल के 1000 मसीते दे के ते लो जी सारे तुहाडे ते भी मौलवी ते भी मुश्ताक साहब ते आरफ साहब ते एहसान कर दिता है। अल्लाह पाक कबूल फरमाए। थैले पैसों के भरी फिरदियां, समोसे चटनियां बर्गर सवार में अद्धी अद्धी रात को खांदियां ने। ते जे अल्लाह दे राज तुहानू पता है, नबी पाक दी मस्जिद अंदर सब तो पहले मिंबर किने बनवा के रखे, बुखारी च लिखे है, खुदा दी कसम एक औरत ने मिंबर बनवा के रखे। बीबियां तो बड़ियां अल्लाह दा राज देंदियां ने, इन सुर साडियां बीबियां चटनी समोसे बर्गर। बस मेरी तरफ ध्यान करो। ए बुजुर्ग बीमार ने, अल्लाह पाक तंदुरुस्ती दे। मैनू कह रहे हैं अपने अब्बा जी वाले शेर पढ़ो। मेरे वालिद मोहतरम 2 दिन तो हस्पताल दाखिल ने, शदीद बीमार, सांस की प्रॉब्लम है, फेफड़िया का मसला है। बार बार हूँ मैं फोन पर राबता मैं इजाजत लैके, ये राणा जाफर साहब मक्के इन्हें बड़िया मुहब्बत कीतियां, मदीने में अगे कह रहा था जो तू ना फोन करता तो मैं कोई नहीं आना सी, मैं इन्हों को छुट्टी लै लेनी सी। जैनुअन मैनू मजबूरी है, वालद साहब हस्पताल ने, मैं सिर्फ भरावां दी मुहब्बत, इन्हां दी यारी दोस्ती तलक निभांदे तुहाडे कोल पहुंचे हैं। अल्लाह पाक कबूल फरमाए। 2 को जुमले सुन लो, दुआ करना मेरे वालिद साहब नूं अल्लाह पाक तंदुरुस्ती दे, तमाम बीमारां नूं अल्लाह पाक शिफाए कामला आजला अता फरमाए। इस जिंदगी दा एतबार नहीं दिता रब ते रब दे रसूल फरमा प्यारे, वसीयत करा मैं अपने वारसां नूं, जदों सद लवे मैनू खुदा प्यारे, मैनू नाल आवाज उची उची ना रोवना जे, ना नौहा ते बैन खपा प्यारे, बाल तोड़ियो पटियो मूल नहीं, मना कीता है खैरुल वरा प्यारे, पानी गर्म करके मैनू गुसल देना, पत्ते बेरी दे कुछ रला प्यारे, खोदे कब्र मेरी, खोदे कब्र मेरी, कोई नेक बंदा 5
وقت کرے جو نماز ادا پیارے کچی قبر مسنون وچ تے دفن کر کے ثابت قدمی دی کرنا دعا پیارے مینو دفن کر کے اپنے اپنے کمانو لگ جانا نہ بیٹھنا پوڑی وجھا پیارے فانی دنیا چھوڑ ادریس عتیق آخر چلائی سفر مکا پیارے وسیعت کرا میں اپنے وارثانو جدوں سد لوے مینو خدا پیارے جدوں یاد آوے کتے پھر میری کتے یاد آوے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے اللہ میری توڑی حاضری قبول فرمائے ومن توفیتہو منا فتوفہو علی الایمان آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین